بھیج دیتے ہیں، اور ہم ہی نے بھیجے ہیں جو لوگوں کو ڈراتے ہیں، خوشخبری دیتے ہیں اس جگہ کی جس کو جنت کہتے ہیں، اور ڈراتے ہیں اس جگہ سے جس کو جہنم کہتے ہیں۔ تو اللہ فرماتا ہے وہ ہم نے بھیجے ہیں۔ آگے خالق فرماتا ہے ہم نے کیوں بھیجے، کیوں بھیجے؟ خالق فرماتے ہیں لِأَلَّا يَكُونَ لِلنَّاسِ عَلَى اللَّهِ حُجَّةٌ بَعْدَ الرُّسُلِ، تاکہ بندوں کی طرف سے، لوگوں کی طرف سے اللہ کی جانب کوئی حجت باقی نہ رہے، اللہ کی جانب کوئی دلیل باقی نہ رہے۔ یعنی انہوں اس طرح کہہ سکتے ہیں کہ کوئی یہ نہ کہہ سکے بروز حشر کہ میں ہدایت کہاں سے لیتا، میرے پاس ہادی ہی کوئی نہیں آیا تھا، یعنی میں کہاں سے جنت کی طرف لوٹتا یا دوڑتا، میرے پاس خوشخبری دینے والا کوئی نہیں آیا تھا، اور میں جہنم سے کیسے ڈرتا، مجھے ڈرانے والا ہی کوئی نہیں آیا تھا۔ اللہ فرماتا ہے ہم نے بھیجے ہیں جو ڈراتے بھی ہیں، خوشخبری دیتے بھی ہیں، وہ ہمارے بھیجے ہوئے ہیں جڑے اللہ دے بھیجے نے۔ عزیزان گرامی قدر، وہ جنت دی خوشخبری دیندے نے، جنت دی ٹکٹ لکھوان واسطے تگو دو نہیں کر، وہ جنت دی خوشخبری دیندے نے، جنت دی طرف بلاندے نے، اور جہنم تو ڈراندے نے، خود جہنم تو نہیں ڈردے، یعنی وہ جنت دی خوشخبری دیندے نے، خود جنت دے طلبگار نہیں، وہ جہنم لو ڈراندے نے، خود نہیں ڈردے۔ اگر ایسے بندے کسے ویکنے ہوں تو کم از کم فار ایگزامپل میں ایک ہستی ایسی پیش کرنا جنہیں کھلے میدان چکھے اللہ میں تیری عبادت جنت کے لالچ میں نہیں کرتا، اور میں تیری عبادت جہنم کے ڈر سے نہیں کرتا، علی تو تجھے اس لیے جھکتا ہے کہ تو لائق عبادت ہے۔ یہ مطلب ہے اللہ بھیجدا جی نبیاں نو، اللہ بھیجدا جی رسولاں نو، تاکہ بندیاں دی طرفوں کو حجت باقی نہ رہے۔ میں پہلا سوال اس خوبصورت اور فہمیدہ مجمع تے کرنا کہ اللہ فرماندا ہے میں ہر کسے والے کوئی نہ کوئی ہادی بھیجے تاکہ کوئی بندہ بروز حشر نہ کہہ سکے میرے لئے ہادی کوئی نہیں آیا۔ ایڑے بندے ایس ویلے زندگی گزار رہے ہیں، اساں بھی حشر چ پیش ہونا ہے یا نہیں ہونے؟ ہن بندے سوال دا جواب دین کہ ایس ویلے پھر وہ ہادی کون ہے؟ بھائی اگر ساری طرف ہادی کوئی نہیں آیا تو اسی تو کہہ سکتے ہیں ساڑھے حال تو کوئی نہیں آیا، یہ مطلب ہے کوئی ہے بھائی ہے تو اسی بھی حشر جا کے کہہ نہیں سکتے کہ ساری طرف ہادی کوئی نہیں آیا۔ وہ واسطے میں سورہ مبارکہ جمعہ دی ایک آیت مجیدہ پڑھ دینا جتنا گل کھل کے سامنے آ جائے گی میں کی پڑھنا چاہوں۔ سورہ مبارکہ جمعہ خالق فرماندہ هو الذی بعث فی الامیین رسولا منہم، وہ ذات ہے جس نے امیوں میں رسول کو بھیجا۔ رسول اللہ نو اللہ بھیجے ہے کیڑے جویں پچھلے نو بھیجے سی، آدم تو لے کے عیسیٰ تک بھی اللہ بھیجے نے، اس تو بعد نبی پاک نو بھی اللہ بھیجیا۔ اللہ بھیجن تو بعد ارشاد فرماتے ہیں وہ جو کام کرتا ہے وہ یہ ہیں یتلو علیہم آیات ہی، یہ میرے نبی کا پہلا کام ہے کہ وہ لوگوں پر آیتوں کی تلاوت کرتا ہے۔ دوسرا کام وَيُزَكِّيهِمْ، اتھے روک دو میرے نام ہے، اتھے روک بس۔ دوسرا کام ہے نبی دا وَيُزَكِّيهِمْ، اور وہ لوگوں کا تزکیہ نفس کرتا ہے۔ یہ میرے نبی دے کام نے، اتحان نال بندے سن لین جنہ نبل تو سنے ہیں سارے ہیں، ایک باری ذرا ذہن چ دوبارہ انہوں جگہ دے۔ نبی کا کام ہے کہ وہ آیتیں پڑھتا ہے، دوسرا کام ہے نبی کا کہ وہ تزکیہ نفس کرتا ہے۔ پکھا ویکھ لو پہلا، ویکھ لو کوئی گل اچھے طریقے نال ویکھ لو، کوئی گل نہیں، اچھا ویکھ ادھر کرو، تھوڑا جہاں جنوں کرو پر جانا ادھر کرو، تھوڑا جا کرو، تھوڑا بس ایک باری ذرا پیچھا پرتا پھر ویکھ، ٹھیک ہو گیا ہوں سیٹ ہے جی، پکھا سیٹ ہے بس ٹھیک ہے۔ نبی لوگوں پر آیتیں پڑھتا ہے، دوسرا ان کے نفس کو پاک کرتا ہے، لوگوں کے نفس کو محمد پاک کرتے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اگلا کام میں یعلمہم الکتاب والحکمہ، وہ لوگوں کو کتاب کی بھی تعلیم دیتا ہے، وہ حکمت کی بھی تعلیم دیتا ہے، لیتا نہیں، وہ تعلیم دیتا ہے، کتاب کی بھی تعلیم دیتا ہے معلم بن کر، اور حکمت کی بھی تعلیم دیتا ہے معلم بن کر۔ کیوں؟ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ،
اس سے پہلے لوگ کھلی کھلی گمراہی میں مبتلا تھے، لوگ گمراہ تھے. ہم نے پیغمبر کو بھیجا کہ وہ لوگوں کو گمراہی سے نکالے. جو گمراہی سے نکالے گا اس کی 3 اتھارٹیز ہیں، اس میں 3 کوالٹیز ہیں کہ وہ 3-4 کام جانتا ہو. آیتیں پڑھنا جانتا ہو، کیا بات ہے، تزکیہ نفس کرنا جانتا ہو، کتاب کی تعلیم دینا جانتا ہو اور حکمت سکھانا جانتا ہو. یہ 4 چیزاں سرکار دو عالم چ پائیاں جاندیاں نے. جڑے بندے نبی دا کلمہ پڑھتے ہیں وہ مہربانی کر کے یہ گلاں ذہن چ رکھن کہ جہاں کلمہ پڑھنے ہاں وہ 4 کوالٹیاں موجود سن. وہ آیتاں بھی پڑھتا سی، وہ تزکیہ نفس بھی کرتا سی، کتاب دی تعلیم پہ دیتا سی اور حکمت دی تعلیم بھی دیتا سی، تو پھر لوگوں کو گمراہی چو کٹتا سی. یہ مطلب طے ہو گیا کہ ہادی وہ سکتا ہے جو آیتیں پڑھ سکتا ہو، تزکیہ نفس کر سکتا ہو، کتاب کی تعلیم دے سکتا ہو اور حکمت سکھا سکتا ہو. انہوں ذرا ذہن چ رکھیا جے، کول رکھیا جے 4 گلاں نوں. ہن انہاں دی لوڑ پینی ہے. سیاڑیاں بیبیاں مسالے مسولے سارے کٹ کٹ کے کول رکھ لیندیاں نے، پھر جویں جویں ضرورت پیندی ہے اوویں اوویں پاندیاں جاندیاں نے. وہ کدی صحیح ہانڈی نہیں پکا سکی جیڑی آدھ چ جا کے شروع ہو جائے لون کتھے جائے لون کتھے. ہاں یہ ہر شے پہلا کول ہونی چاہیے، اس تو بعد جویں جویں ضرورت پیندی ہے اوویں اوویں پانی ہے. تقریر دا بھی یہ کہ جڑا میٹیریل مینوں چاہیے میں پہلے تواڈے ذہان چ رکھ دیتا ہے، اینوں ذرا سنبھال کے رکھنا. جویں جویں لوڑ پوے گی میں ویکھاں گا کیڑا کیڑا استعمال کردا ہے، اگوں بھی حساب رکھنا ہے کتھے کتھے استعمال کرنا ہے. ہر گل دی ترتیب ہوندی ہے، ہانڈی دی بھی ترتیب ہے، چائے بنان دی بھی ترتیب ہے، کپڑے پان دی بھی ترتیب ہے. جڑا بندہ نہاندیاں سار پہلا کوٹ پا لے تے آکھے میری بنان کتھے وے، بیوقوف ہے. وہ پہلا بنان پائی دی ہے، اوتے قمیض پائی دی، اوتے کوٹ پائی دا، اوتے ٹائی لائی دی. یہ مطلب ترتیب تساں مہربانی کر کے ذہن چ رکھنی ہے. تے میں کھلو کے پڑھ سکنا، ہوں کھلو جانا تھوڑی دیر بیٹھا روزے دی وجہ تو، ورنہ کوئی ایسی گل نہیں. میں ٹھیک ہاں ویسے، وہ بھی میں صدا تو معافی منگ کے بیٹھا. ذرا وہ زیادہ پڑھنا پینا. وسیم صاحب دستے نے بھائی آ رہے ہیں لیکن تھوڑا لیٹ نے، وہ پھر میں پڑھاں گا گھنٹہ پھر آ جان گے انشاءاللہ. ٹھیک ہے نا جناب؟ اللہ کرے تشریف لے آؤ. میرے محترم سامعین 4 چیزاں نبی کرتے ہیں. ایک تے نبی لوگاں تے آیتاں پڑھتا ہے. آیتاں پڑھ ہو سکتا ہے جنہوں آیتاں نہ بھولن، مولا تانوں جزائے خیر دے. آیتاں وہ پڑھ سکتا ہے جنہوں آیتاں نہ بھولن. آیتاں وہ پڑھ سکتا ہے جڑا آیتاں صحیح پڑھے. یہ مطلب ہے ہادی دی کوالٹی ہے، نہ انہوں نسیان ہوندا ہے نہ انہوں ہزیان ہوندا ہے. مولا تانوں جزائے خیر دے. نہ وہ بھولدا ہے نہ وہ دماغ خراب ہوندا ہے، وہ بالکل ٹھیک رہندا ہے. وہ آیتاں پڑھدا ہے. آیتاں پڑھدا ہے میرا نبی، یہ بھی کول رکھو جی. تزکیہ نفس کردا ہے میرا نبی، یہ بھی ذرا ذہن چ رکھو جی. تیسرا کتاب دی تعلیم بھی دیندا جی، حکمت دی تعلیم بھی دیندا جی. یہ 4 کوالٹیاں میرے نبی دیاں موجود نے. انہوں ذرا سنبھال کے رکھنا جے، مت پھر ادھر ادھر نہ شیواں ہو جان. یار دھیان نہ رکھنی ہے، انہیں لوڑ پی جانی. ایسا نہ ہو جدو لوڑ پوے ادو بندے بھول گئے ہوں تو میں پھر شروع ہو جاؤں. یہ مہربانی کر کے 4 چیزیں کول آ گئی ہیں جی. اگلی آیت پڑھ رہے ہیں. اللہ فرماتا ہے میرے حبیب وآخرین منہم لما یلحقوا بہم، اور وہ لوگ آخر والے جو اس تیرا زمانہ نہیں پا سکے، ملحق نہیں ہو سکے، تیری ملاقات نہیں کر سکے. ہوں میں انہوں کھول دیا. اللہ فرماتا ہے میرے حبیب جو بیٹھے ہیں تیرے سامنے، ان پر آیتیں پڑھنا بھی تیرا کام ہے، تزکیہ نفس کرنا بھی تیرا کام ہے، ان کو کتاب کی تعلیم دینا بھی تیرا کام ہے، ان کو حکمت کی تعلیم دینا بھی تیرا کام ہے. تیری ڈیوٹی صرف ان پہ ختم نہیں، پچھلے نبی آتے رہے، نبوتیں بعد میں بھی آتی رہیں، رسول آتے رہے، رسالتیں بعد میں بھی آتی رہیں. تجھ پہ نبوت بھی ختم ہے، رسالت بھی ختم ہے. یہ جو بندے تیرے سامنے ہیں جو ان کے بعد آئیں گے، جو تیرا زمانہ نہیں پا سکے، لما یلحقوا بہم، جو تیرے ساتھ ملاقات بھی نہیں کر سکے، قیامت تک کے لوگوں کی ہدایت تیرے ذمے ہے. کیا بات ہے، بہت شکریہ بھائی. نبی آندے رہنے، نبی آندے رہنے.
نبی آتے رہے. نبی نو پتا سی میرے تو بعد نبی آ رہے. حضرت نوح نو پتا سی میرے تو بعد ابراہیم آئے گا. ابراہیم نو پتا سی میرے بعد اسماعیل موجود ہے. یہ مطلب ہے حضرت زکریا نو پتا سی میرے بعد یحییٰ موجود ہے. حضرت یعقوب نو پتا سی میرے بعد یوسف موجود ہے. حضرت اسماعیل ابراہیم تو بعد موجود سن. موسیٰ تو بعد عیسیٰ موجود سن. بھائی نبوتاں چلدیاں رہیاں, رسالتاں چلدیاں رہیاں. حضور تے نبوت بھی ختم, رسالت بھی ختم. اللہ فرماتا تیرے تے نبوت مکے گی, ہدایت نہیں مکے گی. تیرے تے رسالت مکے گی, ہدایت نہیں مکے گی. آن والیاں نسلوں دا انتظام کر کے آنا, پھر تو خاتم النبی جی نے, پھر تو خاتم الرسل ہے. قیامت تک دی ہدایت دا ذمہ دار میرا نبی ہے. میں پیانا نبی دی 63 سال زندگی نہیں, نبی دی 63 سال ڈیوٹی سی. شکریہ بابا جی. 63 سال ڈیوٹی دے کے حضور تشریف لے گئے. اس تو بعد اللہ فرمایا تہاڈی ذمہ داری ہے کہ پچھلے بندیاں قیامت تک آنے والے دی ہدایت دا انتظام کرے. کون؟ تو میرا نبی, تو کر کے آنا ہے. میرے نہ سارا مجمع ایک دفعہ مہربانی کرے. نبی تو بڑی ذمہ دار ذات کوئی ہے. بانی رات نو صلاح کرتے ہیں, 6 بندے 7 پڑھنے نے, برآمدگی کون کرائے گا؟ پھر وہ صاحب لا کے آتے ہیں, وہ کولوں کراؤ, وہ کولوں کراؤ. آخر تے وہ پڑھے. ایک بندہ کولوں کو کہندا ہے کدے کولوں پہ کراندے؟ وہ کولوں. وہ آندا ہے وہ نہیں جے انے جوگا. تو غور نہیں فرمایا. اور جنوں آخر تے رکھ دے ہو پہ وہ نہیں جے انے جوگا. تو انہوں 7-8 چو پتہ ہے نا کہ برآمدی کران جوگا او ہے تے او. آخر تے سب تو بڑے ذمہ دار نو رکھی دے, سب تو بڑے ذمہ دار نو رکھی دے. تینوں پتہ ہے نا آخر تک کنوں رکھنا ہے, اللہ نو بھی پتہ سی آخر تک کنوں رکھنا. صدقے جاواں مولا تانوں جزائے خیر دے. یہ ہو سکتا ہے کہ رات نو, یہ ہو سکتا ہے رات نو بندے صلاح کرن پہ اے کولوں برآمدگی کراؤ تے او اللہ دا بندہ برآمدگی دے ویلے آکھے مینوں تے جاچ ہی نہیں جے وہ آکھے نا مینوں جاچ نہیں. سب تو پہلا بندے وہ بندہ لبنا جڑا آندا سی اے کولوں کراؤ. کیونکہ اگر وہ برآمدگی نہ کرا سکے تے او دی توہین ہے جنہیں مشورہ دیتا سی. لوگ آندے نے تیری مت ماری, تو ساڈے نال کیتا کی؟ ساڈا تو انجی شریکہ کیتے ساڈے نال, اے جو اینے جوگا نہیں سی تو اینو آخر تے رکھیا کیوں؟ اے جو اینے جوگا نہیں سی تو اینو آخر تے رکھیا کیوں؟ میرے عزیز دوستو, گلا او دیتے ہوندا ہے جڑا ایسے نو کھڑا کرے جڑا ذمہ داری نبھا نہ سکے. اگر نعوذ باللہ حضور اپنے بعد قیامت تک کی ہدایت کا انتظام نہیں کر کے گئے تو یہ توہین رسالت نہیں, توہین خداوندی ہے. بھائی کیا بات ہے, مزہ نہیں آ رہا. تو جو ہے جناب, یہ مطلب ہے اگر نبی انتظام نعوذ باللہ من ذالک نہ کر کے جان تو توہین رسول اللہ دی نہیں, توہین ہوتی ہے جنہیں آخرت رکھے. بس صدقے جاواں آخر تے اللہ نے رکھے. یہ مطلب ہے نبی پاک آن والی نسلوں کی ہدایت کا انتظام کر کے جائیں. بھائی کر کے گئے تو اسی مسلمان ہیں نا بھائی, اسی قبلہ مسلمان ہاں. سانو کسے ہدایت دیتی؟ ساڈے ابا جی نو کسے ہدایت دیتی؟ ساڈے دادا جی نو کسے دیتی؟ اسی نسل در نسل مسلمان ہاں. تے کنا کچھ ہویا ہوئے گا, 7-8-10 نسل ہون گیاں, آخر ہدایت کسے نو آئی ہے. نبی نو تے 1500 سال گزر گئے نے. یہ مطلب ہے ہدایت کسے دیتی ہے تے ہدایت آئی ہے. یہ مطلب ہے نبی پاک اپنی ذمہ داری نبھاندیاں اپنے تو بعد والی نسلوں دی ہدایت دا انتظام کر کے گئے. کیا بات ہے تھوڑے سنن, کر کے گئے نے, کر کے گئے نے. لوگ کہتے ہیں شیعہ کتھوں شروع ہوئے, کتھوں شروع ہوئے؟ میں دس دینا کتوں شروع ہے, نہیں دس دینا. ایک لمحہ نہیں لگتا اینج اینج. تو جدن سوچ لیا نا کہ نبی اپنے تو بعد ہدایت دا انتظام کی کیتا سی, اتھوں شروع ہے. بھائی کیا بات ہے, نوجوان سارے سمجھ گئے. جدن تیرے ذہن سے سوال اٹھ گیا نا کہ حضور نے اپنے جان تو پہلے امت دی ہدایت دا انتظام کی کیتا سی, جن نے سوچ لیا وہ شیعہ ہو گیا.
وہ جنہیں سوچ لیا وہ شیعہ ہو گیا. کئی بندے نے تو تے ساری زندگی خوہ تے رہے, تو بھی 10 محرم نو ماتم کرنا آ جانا, سارا سال تو خوہ تے رہنا تے سال بعد تے پٹن آ جانا. تینوں دین دا پتہ ہے, وہ پاویں خوہ تے ہی نہ سوچ گیا ہی. ہاں مولا تانوں جزائے خیر دے, وہ پاویں خوہ تے رہندا ہی نا, سوچ بھی گیا ہے کہ نبی نے کوئی انتظام کیتا ہے. میں کوشش کرنا قبلہ کہ میری گل بچے تک سمجھ کے جائے, تو بڑیاں نو سمجھان دی تے لوڑ ہی نہیں نا, یہ تو سمجھو گا لنگ ہے نا سارا. بچے سمجھ گئے تو بڑی گل ہے. کدی میں اوکھی گل نہیں کیتی, تے جلدی بھی تاں کرنا جوڑ کے گل کرنا تاکہ پچھلی مت بھول گئی ہوگی تے اگوں اگلے پاسے بندہ نکل گیا. کئی باری نا بڑے بڑے عالم آدمی وہ ایڈا کھلار لیندے نے گل کہ ہوندے بڑے عالم لیکن وہ کھلر جاندی ہے, کھورے کو کدھر ٹر جاندے, وہ کسے پاسے ٹر جاندے نے, بندے پیچھے رہ جاندے نے, تو بعد چاہتے نے کوئی نہیں بندے شاہی کوئی. میں سمجھنا جوڑ کے گل کریے تے یاد رہندی ہے, کیوں نہیں رہندی؟ میں کیونکہ دہراندا تاں وا پچھلی تاکہ پچھلی یاد رہ جائے. 4 کوالٹیاں نبی وچ نے, وہ جڑیاں میں کہن کول رکھو. کیڑی کیڑی؟ آیتاں پڑھدا ہے, تزکیہ نفس کردا ہے, کتاب دی تعلیم دیندا ہے, حکمت دی تعلیم دیندا ہے, تو لوگاں نوں گمراہی چوں کڈ لیندا. یہ نبی پاک نے دا حق ہے کہ اپنے تو بعد والی امت دا انتظام کرن. ہن میں دیکھو کنی جلدی اس دلیل نو مکمل کر رہے ہیں. حضرت آدم بھی علیہ السلام نے تے حضرت عیسیٰ بھی علیہ السلام نے, ایک جن نبی پیچھے گزرے نے وہ سارے علیہ السلام نے. کسے اے شیعہ سنی اہل حدیث دیوبندی روڑا ہی کوئی نہیں. چھوٹے تو چھوٹے وڈے تو وڈے بندے نو پوچھو جتھے کدھر حضرت محمد لکھے ہے وہ دے اگے بھی علیہ السلام کدھر لکھے ہے؟ صدقے جاؤں کی اگے لکھے ہے صلی اللہ علیہ, ایک باری پھر رکھا جی صلی اللہ علیہ. کسے نبی نہ لگا ہے علیہ السلام و آلہ؟ کسے نبی نہ تسا پڑھیا حضرت موسیٰ علیہ السلام و آلہ, حضرت عیسیٰ علیہ السلام و آلہ, حضرت نوح علیہ السلام و آلہ, حضرت لوط علیہ السلام و آلہ؟ میرے نبی نہ, میرے نبی نہ صلی اللہ علیہ و آلہ وسلم. اس آلہ نو سارے سن لیا, اس صلی اللہ میرا نبی ہے, تے جڑا بعد والا انتظام ہے او دا نام آلہ. صدقے جاواں مولا تانوں جزائے خیر عطا فرمائے. صلی اللہ علیہ وآلہ وسلم, جس پہ نبوت ختم ہو گئی اس کو صلی اللہ کہتے ہیں, بعد والے انتظام کو آلہ ہی کہتے. 18 جیٹھ کیوں ہوئی, 10 محرم کیوں ہوئی, جنگ نہروان کیوں ہوئی, جنگ صفین کیوں ہوئی, جنگ جمل کیوں ہوئی, بندے درود والے نال کیوں لڑے نے, بندے درود پڑھ کے درود والے نال کیوں لڑے نے. اور میں دسنا حضور چھوٹی تو غلطی تو بڑی غلطی ہوتی ہے, چھوٹا منگ نہ ماریے تو ایڈا ہو جاتا ہے. ایویں بندہ غفلت کر کے چھوٹا جا پینچر نہ لوائے تو ایڈا کھل جاتا ہے. یہ تو مطلب دھیان رکھنا چاہیے نا, یہ چھوٹی غلطی نہ سمجھنا بڑی غلطی ہوئی ہے. آج بندے اپنے فرقے کہاں سے بنے ہیں؟ حضرات ایک ضروری اعلان سنیے, جب سے نبی کے بعد لوگوں نے آل کو چھوڑا ہے فرقے بن گئے ہیں. مولا تانوں جزائے خیر عطا فرمائے. جتھے لوگوں نے آل نو چھڈیا اتھوں فرقہ بندی شروع ہوئی. صلی اللہ علیہ وآلہ وسلم. جڑے چودھری تو بندہ سڑتے ہون, چودھری کسے تو دوجے سڑتے ہون, کوئی بندہ آ کے پوچھے اس پنڈ چودھری کیڑا ہے, تے جڑے سڑتے ہوندے نے وہ آندے نے سارے چودھری. تساں غور ہی نہیں فرمایا. اوے میں یار جڑے پنڈ آنا مثال اس علاقے دے مطابق دیں. یہ چودھری والی مثال بڑا اٹلی دے اتنے کہڑا سنتا جی. آخر یار الحمدللہ ضلع کہڑا جی؟ گجرات ہے. الحمدللہ ٹھیک ہے, ضلع گجرات تحصیل نوشہرہ ویرکا. تے گل ہی کوئی نہیں, اپنے بندے سارے یہ جڑے پنڈ دے بندے چودھری تو سڑتے ہون مشہور ہوئے کہ وہ چودھری ہے چودھری ہے چودھری چودھری. وہ جڑا بندے آ کے پوچھے نا گروپ کو ایتھے چودھری کہڑا جی, تو سارے چودھری نے. گل کرو جن آل تو سڑتے سن انہوں کے سارے ہی آل نے.
بھائی مولا تمہیں جزا دے صدقے جاواں جی بھائی کمال ہے پرانے بزرگ سننے والے بیٹھے مولا تمہیں جزائے خیر دے یہ جن آل تو سڑتے سن انہاں کے اتنے سارے ہی آل نے یہ سارے ہی آل یہ سارے ہی آل سن تے سارے دی بوئے مسیطے کھلے کیوں نہیں رہے بوئے علی دا کھلے تے آل سارے ہو گئے خبردار جڑا چودھریاں تو سڑے انہاں دی سڑک نہیں بندی تے جڑا آل محمد تو سڑے انہوں صراط مستقیم نہیں ملتی میرے محترم سامعین اے آل ہی سی نبی تو بعد جنہوں کی کہا گیا ہے ہدایت دا سر چشمہ کون سا نبی تو بعد یارہ بلغن اولا بے کمانے ہی کشفت تو جا بے جمانے ہی حسنت جمیعو خسانے ہی صلو علیہ کیا بات ہے تو اڈی یار صلو علیہ وہ جنہیں آلے ہی نے نا آلے ہی انہیں نبی تو بعد ہدایت دیں دے انہیں نبی تو بعد ہادی جن آلے ہی کو ہدایت لئیے نا ہے اس مسکین نو شیعان دے مولا بھائی تو انہوں جزائے خیر دے اسی تردے نہیں بابا جی بہت شکریہ اسی تردے نہیں جن آلے ہی کو نبی تو بعد ہدایت لئیے انہوں مسکین نو اس غریب نو خیر ہوئے تو اڈی شیعان دے نے بندے انہوں کافر بھی آکھڑنا تے وہ آس چڑھ دے پہ دفع کرو رہے پر بندے انہوں مشرک بھی آکھڑنا وہ انہوں دفع کرو رہے پر اسائنہ دے آکھے آل نو چھڑ دیں اسائنہ دے آکھے تے آل نو چھڑ دیں اگے رہ گی خلیف صدقہ جاوہ جی اگے رہ گی خلیفہ تو ہو بلا فصل والی گل تے علی ولی اللہ کلمہ بدھان والی گل وہ اللہ دے بندے ہو وہ بدایا اسا ہے اے آلے ہی نو اسا چھڑے اسی کہ نبی چھڑ کے گئے سا اوہ محمد رسول اللہ نے پیچھے کوئی آل چھڑی ہے نا اس آل نو صحادی بنے ہیں اور دوسرا اعلان کرا آواز یہ نہیں پہ نکلتی حضرات دوسرا اعلان سنیے یہ جو آلے ہی ہے نا جس پہ نماز میں درود پڑھتے ہو ان کے سربراہ کا نام علی ابن ابی طالب ہائے ہائے صدقے جاؤں بھائی کیا بات ہے بہت شکریہ اور ہور گل کرنا نوجوانوں ان پڑتال کر کے دیکھنا جو آلے ہی ہے وہی اولاد علی ہے جو نبی کی آل ہے وہ اولاد علی ہے اور جو اولاد علی ہے وہی آل نبی ہے نبی دی آل تے درود ہے کہ نہیں ہے وہ کون نے وہ علی دی اولاد نے انہوں نے سربراہ دا نام حیدر کرار علی ابن ابی طالب یہ بندے کو غلطی کتھے ہوئی ہے جدو بندے نے آل نو چھڑیا غلطی کدن کیتی نے حضور دے دفن پہ کیتی نے حضرات تیسرا اعلان سنیے جنہوں نے پیغمبر کے دفن کا انتظام کیا وہ آلے ہی تھے آلے ہی دفن میں مصروف تھی اور بندے ہاتھی چن رہے تھے اسی مسکین سانو مارو نا جو آل کو چھوڑ کے علیحدہ چن لے ہم انہیں نہیں مانتے اتنا ٹائم بھی نہیں سی کہ حضرت علی نو بلا لیا جاتا نہیں سی کسی دفن تے ہونا تے کوئی گل نہیں مصروفیت بھی بندیاں دی ہوئی جاندی ہے اور بندے اپنے دے دفن تے رہندے نے باقی بندے تے ٹر گئے ہوندے نے دفن کردے ہی اپنے نے بولو یار اور یار اپنے دفن کردے نے بڑے بڑے اچھے لوگ بھی آندے نے جنازے تے جنازہ پڑھ کے ہو جاندے نے چنگا جی سلام علیکم دفن تک کون رہندے نے اپنے دفن تک کون رہندے نے اپنے رکھ مولوی قرآن تے آج دفن دے میرے کون کون سی سر اٹھا میرے نام دسنا ہی فون کر کے دسنا ہی کہ حضور دی قبر تے مٹی پان لگے کون کون سی
मिट्टी कौन पाते ने अपने, वो ही नहीं फिर अपने। मिट्टी कौन पाते ने अपने, वो ही नहीं फिर अपने। जिन्हें हजूर की कबर ते मिट्टी पाई है ना, ते कबर हत्थां नाल बनाई है ना, जिन्हें उत्थे कोई नहीं सन असा जी उन्होंने मिट्टी पा छड़ी। आवाज रखो जनाब। मौला तुहानू जज़ा देवे। जल्दी करा जे ते हौली पढ़ा जाए, आस्ता आस्ता पढ़ा जाए, पता नहीं की बच्चा आखना यार। ये जिन्ना पटवारी को जट डरते हैं ना, ओडा मैं रुबाई पढ़ने वाले को डर। ये जटा नहीं पता लगता पै की प्या डरदा क्यों है? इस वास्ते उत्थे एक परचा हो गया सी पढ़ने वाले ते परचा हो गया ते FIR च रुबाई लिखी सी, किसे पढ़ी सी। मेरे को परचे की कापी मौजूद है। असा बड़ी कोशिश नाल मस्कीन की जान छुड़ाई। तकरीर मौलवी पे करता है तो पिछों किसी रुबाई पढ़ी, और रुबाई कोई त्रिखियां होंदियां, तो पता रुबाइयां बड़ियां त्रिखियां होंदियां। रुबाई बड़ियां नोकदार होंदियां ने, जिहड़ियां दोस्त पढ़ते ना, बड़ियां त्रिखियां होंदियां। 10 किलो दुध च एक नींबू नूं जोड़ छड़िए तो सारे का बी बच। ये तो बड़ा अच्छा पढ़ी ने। कई बार बंदे ऐसी ऐसी त्रिखियां रुबाइयां पढ़ते हैं, वो सीधियां अगले के मुंह से जाके बजते। वो परचा मौलवी तो हो गया, तो रुबाई किसे पढ़ी थी? इस वास्ते पता सा हौली हौली पढ़िया, सुनी ना किसी ने। जा तो जो है जी ना, नहीं परसों चौथ में पढ़ता सब सियालकोट, उत्थे चंगे भले मुअस्सिस मेहरबान, वो उठ के खलो गया, वो भी रुबाई पढ़ते। रुबाई होना ऐसी पढ़ी जिद अगले दे लांगे लै जा। मैनू तकलीफ हुई, मैं क्या मैं इन्नी मेहनत करना पाया, इन्नी मेहनत करके दलाइल पे देना, तो यार एक बंदा ऐसा करता अगला गुस्सा ही खा के टुट जाता। मैं एक बंदा वो बह गया, तो मैं क्या यार फिक्र ना करा जे, कई आदत होंगी है भावें कि खाना उन्होंने अगे चंगा थपीए ना, वो फिर अपना अचार कढ़ ले। आखना स्वाद आ गया कि अचार अचार हो। लो जनाबे हाली तुम फ्रैश बैठे हो, मेरे दोस्त भी फ्रैश ही बैठे निशान। यहो जी गल्लां होंदियां ने, जरा मजमे की गर्मी दूर करने वास्ते जरा मजमा खुल खुला के बैठा रहे। हुण तुसीं फिर खुश बैठा अलहमदुलिल्लाह। ये विच विच इहो जी गल कर ली थी ताकि जरा लैक्चर जिहड़ा अच्छे तरीके नाल पहुँचता रहे। बच्चों को मैं जो पढ़ाता सा ना, उदों भी बच्चों फ्रैश रखता सा। जिहड़ा बच्चों आउंदियां सार सोटा वहा कर कुत्ते दो पुत्र अगों उन्होंने बेचारा पढ़ना की, इस तरह टीचर होंदे ने ना। मैं फ्रैश करके बच्चे बनता सा, बल्कि मैं दूसरी जमात में सब तो पहले पढ़ाया, 10वीं तक गया, दूसरी जमात में पढ़ाया। तो दरिया की सैर एक कहानी होती थी, वो फिर मैं पढ़ाने लगा। तो दरिया की सैर बाबा जी वो चाहता सी हम दरिया के सैर के निकले, कश्ती में बैठे, चलगोजे खाए। मैं रोके ना पिंड सी, मैं चलगोजे वेखे जे, उन्हें कहा नहीं। तो मैं पढ़ाना, मैं खे वे सवेरे चलगोजे लैके आवा जी। सवेरे मैं चलगोजे लै गया, वो मैं दो ही देने सन। मैं कि बोरी लै गया चलगोजिया, वो महंगे होंगे ने, मैं वो थोड़ा जहा लै गया, फिर दो हर एक दिते। मैं ए चलगोजे होंगे ने। फिर स्वाद इस गल का पढ़ाने का स्वाद तो है। इतने एक बार एहतजाज से मोची दरवाजे के करीब एक पुलिस वाला मुंडा आके मैंने आखिर सर जी सलाम अलैकुम। मैं आख्या कुछ ही होना। मैं बच्चा कौन है तू? उस आख्या मैं वो जिन्होंने चलगोजे खुआए सर। दूसरी सा मैं जो चलगोजे तुसा खुआए सन तो भुले अजे नहीं। इसका मतलब मैं समझना लैक्चर ऐसा होना चाहिए कि कुछ याद जरूर रह जाए। मौला तुहानू जज़ाए खैर अता फरमाए। मेरे दोस्तों एक गलती हुई है, गलती बंदियां को किथे, नबी तो फौरन बाद, नबी तो फौरन बाद बंदे टुक्कर खान तो पहला कदी आल को आ जाते ना, नबी नूं दफन करन तो बाद एक बारी आल दे बूहे ते खलो जाते। जिन्ना रौला बने फदक का भी रौला है, खिलाफत का भी रौला। बोलो यार, यो खानदान है जिन्हें रोटी मंगी है ते ना पूरी ऊंटां दी कतार दे छड़ी है। कदी मुसलमान दफने रसूल ते शामिल होंदे ते दफन तो उठ के अली ते बतूल अगे झोली करके आंदे दे छड़ो, खिलाफत भी दे छड़ो, फदक भी दे छड़ो। और वे
تے صحیح علی تے بطول فیصلہ کی کر دے. ساڈے پنڈ ایک بندے نے گنا ساڈے پنڈ ایک بندہ گنا پٹ لیا کسی جٹ کا زمیندار کا. وہ انجینئر ہو کے دنیا تو چلا فوت ہو گیا. انجینئر سی, سروے افسر سی بہت بڑا. وہ بعد چ بنیا کسی دور کی گل ہے. وہ پٹ لیا گنا تو اس پٹ لیا تو چوپن لے بچارے اتوں اس پڑ لیا. وہ آخے اتنے بیج نو اتنے گاڈے نو لا اتنے جے سکا نہ میں تیری جان کٹ چڑ. وہ آخیا چاچا معافی دے نہ ایتھے گڈ گڈنا اس کی 2 ٹوٹے تک کر بیٹھا تھا. کلانڈ تے 2 باری جڑ کے پھر بج جاندی ہے. گنا 2 ٹوٹے ہویا تو کسے کام کریں گے. وہ 2 ٹوٹے پھڑے تو باہوں پھڑیا سارے پنڈ چ پھیریا گنے پٹتا ہے گنے پٹ. بندے آخیا چاچا جان دے جے غلطی چھوٹی جی غلطی کر بیٹھا. اس آخیا اتنے ویلنا پیا وگدا سی اتنے ڈھیر لگا کماد کا پوچھ کے چوپدا تو گھر بھی لے آؤں. مولا بھائی تمہیں جزا دے سر اٹھاؤ. پوچھ کے آپ بھی چوپ لینا. اسی ایڈے موئے نہیں. آندا میں گنا چوپنا چوپ لینا. آندا میں گھر کھڑنا ہے اصا تھبا کماد کا بن دینا سی. وہ پوچھنا تو صحیح نا. آدھا میں لئی پھرنا نا میں لئی پھرنا اے لئی پھرنا. یہ میں کوئی کنجوس نہیں. مینوں ہن گنے دی لوڑ کوئی نہیں. اوے لوڑ مینوں کوئی نہیں. گنا تے جڑا وہ لے گیا ہے ایویں نشاندہی پہ کرنا کہ آ جے. فدق دی بطول نو لوڑ نہیں سی نشاندہی کرن گئی سی آ جے. اپنی ملکیت کا اظہار تو کرنا ہوگا نا. بہت شکریہ. وہ یار اپنی ملکیت کا اظہار واسطے وہ گنا پھڑیا سی با ورنہ انہوں لوڑ کیڑی سی. ایک گنے نال بگڑتا ہوتا کچھ نہیں. اپنی ملکیت کا اظہار پہ کرتا سی. بطول دا بھی فدق نال بگڑیا کھ نہیں. یہ پتراں تے جوڑے پہلے بھی رشتوں آتے سن تو پھر بھی رشتوں ہی آئے گئے. کوئی بندہ دسے فدق تو بعد خیبر تو بعد فدق آیا تو فدق تو بعد حضرت علی چنگا مکان بنایا ہوئے چنگے ادو بعد کپڑے پائے ہون بچیاں دے کپڑے تبدیل ہوئے ہون. حضرت علی تو پہلے بھی جواں دی روٹی کھاندے سن بعد بھی جواں دی کھاندے سن. وہ فدق دی ساری کمائی تے مسکیناں چ ونڈ چھڈدے سن. وہ نقصان مسکیناں دا سی. اے خاندان جدوں لڑے نہ مسکیناں واسطے ہی لڑے. بندیاں بلا غلطی کتنے کی تھی. بندیاں غلطی اتنے کی ہے جتوں حضور دنیا تو ٹر گئے. مگر ہدایت واسطے کون سن؟ آل ہی تے آل ہی دا سربراہ دا نام کی ہے مولا علی ابن. لو جناب ہور آسان گفتگو ہو گئی. یہ تمہیں پتہ ہے اس آل ہی دی پوزیشن نو واضح کرنے واسطے 2 ہستیاں غیب وچ بیٹھی ہیں. حضرت عیسیٰ علیہ السلام تے حضرت مولا مہدی علیہ السلام. ایک گل تو دسو 4-5 پنچر ہو جان ٹیوب نو تے ایک ایڈا چٹاک لے جائے کل بج کے سب تو پہلا کیڑا پنچر لانا چاہیے تاکہ دوجے چیک ہو جائیں چٹاک والا. باقی تو سوئیاں شوئیاں بجیاں نے یا کتنے کنڈے شنڈے بجے نے ہوا بھری جائے گی تو پھڑے جان گے نا. اور نکے پینچر ہوا بھری جائے گی تو پھڑے جان گے نا. تے ہوا تاں بھری جائے تے بڑے تھاں کتے پینچر لگے. ایڈا پہاڑ کھلیا ہوئے تے بندہ آکھیا ہوا بھرو پر نہیں کتے صدقے جاواں ساری تے نکل جانی. یہ مطلب بچے بھی سمجھ دینے پہ پہلا بچے بڑا پینچر لانا وہ جڑا پٹاکا ہوئے پٹاکا ٹھیک وہ پٹاکا پہلا لا کے تو پھر چیک کرتے ٹوب پہ اے بھی جے اے بھی جے اے بھی جے. ایک مثال یہ بچیاں واسطے تھی بچے سمجھ گئے. ہوں جڑے بزرگ بیٹھے چھت چوندی ہوئے اتوں ایک چوبا اتوں ایک چوبا اتوں ایک چوبا تے ایک تھاں سیدھا ہی پاڑ چھال لتھا ہوئے. تھوبا پہلا کتنے لائی صدقے بڑے پہاڑ صدقے بڑا سواد پہ آتا پنجابی کا وڈا مورا جڑا وڈا پہاڑ اتنے پہلا تھوبا لانا ہے. اتنے تو پہلے تو بندہ گڑبی بھی رکھ چھڑے چھنا رکھ چھڑے گلاس رکھ چھڑے وہ بھی چٹ کٹ ہی جانا. یہ مطلب ہے جویں پاڑ کھلے تو پہلا تھوبا لائی دا تے جویں پٹاکے ہوئے تو پہلا پینچر لائی دا. یہ حضرت مہدی نے آ کے نکے نکے پینچر بعد چلانے نے پہلا پٹاکے تھے.
ہوئے ہوئے بھائی مولا تو جزائے خیر دے اور ساری ٹیوب جو خراب ہو گئی ہے. میرے مولا مہدی علیہ السلام نے نکے نکے پینچر بعد پہلے پٹاکے تھے تے جتھے نکے نکے چوبے ٹکتے ہیں انہوں دا انتظام بعد کرنا ہے. پہلا کتنے جتھے پاڑ کھولے ہے جتھوں اس نفاق دا بے اتفاقی دا فرقہ بندی دا پاڑ کھولے ہے نا تے جتھے پٹاکا ہویا ہے وہ میں تینوں تاں دسنا کہ تساں حضرت مہدی دے متعلق ایک فرمان سنے ہیں کہ حضرت مہدی دنیا کو عدل سے اس طرح بھر دیں گے جس طرح وہ کسی نے یاد ہے ظلم سے بھری ہوئی ہوگی. حضرت مہدی دی سب تو بڑی علامت لکھی کہ جب وہ آئیں گے دنیا کو عدل سے اس طرح بھریں گے جس طرح وہ ظلم سے بھری ہوئی ہوگی. ظلم بڑے بڑے دنیا تے ہو رہے ہیں. سب تو پہلا بڑے ظلم تے توبہ لان گے. سب تو پہلا بڑا ظلم جتھے بڑا پٹاکا ہویا اتھے پہلے توبہ لان گے. ہن تو انہوں انشاءاللہ سمجھ آئے گی نوجوان بچے نو کہ حضرت علی علیہ السلام دا آخری بیٹا آؤندے سر تلوار نہیں چلائے گا نہ تلوار چلان والا کام چھوٹے چھوٹے پینچر نے اور بندے مارنے مولا مہدی واسطے نکے نکے پینچر نے. میرے مولا مہدی شجاعت شبیر لے کے آؤں گے سہولت حیدری لے کے آؤں گے عصمت زہرا لے کے آؤں گے علم حسن لے کے آؤں گے زہد و عبادت زین العابدین لے کے آؤں گے. ایک 13 معصومہ دی مرکزی شان لے کے امام مہدی علیہ السلام آؤں گے. لوگ آتے نہیں آدھے سر کٹ تلوار لین گے تے منکراں نوں مارنا شروع کر دیں گے. اور منکر تے نکے نکے پینچر نے. اوئے ہوئے تساں توجہ فرمائی تے میں پڑھنا گرمی نو محسوس نہ کرنا گل بڑی بس نہیں کر رہے. حضرت مہدی سب تو پہلے تلوار نہیں چلان گے. میں دعویٰ کر رہا ہوں کسی بڑے عالم نو سیڑھی بکھا لو حضرت مہدی پہلے تلوار نہیں چلان گے. آدھے سار جڑا کام کرن گے او جے پٹاکے تے پینچر او جے وڈے مورے تے توبہ. ادو اچھی پنجابی میں نہیں بول سکتا. او کی او میں دسنا حضرت عیسیٰ نو آکھن کے نماز پڑھا کرن لگے نے عدل قائم تے لگے نے ظلم نو مکان ہے صدقے جا لگے نے عدل قائم کر تے لگے نے ظلم نو مکان تے پہلا توبہ کتھے پہ لاتے ہیں فرماتے ہیں عیسیٰ آؤ نماز پڑھاؤ. پنجابی یہ دیئے بڑھتی ہے عیسیٰ فرمان کے میں انہیں جوگا نہیں میں تو اڈے کے کھلو جاؤں تسی بطول دے بیٹے حیدر دے بیٹے مصطفیٰ دے بیٹے تسا آگے کھلونا تو میں پیچھے کھلونا ہے. اے مولوی صاحب آگے ہی آلے ہی پیچھے ہی علیہ السلام. یہ مطلب ہے مہدی پڑھا کے تے عیسیٰ پڑھ کے ساری کائنات نو دسن گے. یہ ظلم شروع ہی نہ ہوتے اگر آل آگے رہتی. مولا کائنات تو جزا دے. میں راضی ہو گیا نوجوانوں تھوڑی ذہن عالی چ گل آئے. اتوں ظلم شروع ہے جدو آل پیچھے کیتی نے پھر اتھے چووا ڈگ اتھے چووا ٹپک اتھے پینچر ہو اتھے پینچر ہو. میرے عزیز دوستو یہ تو کافی ہو گیا لیکن وہ 4 چیزاں جی میں آخیا سن مسالے دے طور تے سنبھال کے رکھو. میرا آیا صدقے جاواں میرا خیال انہوں مکمل کر دئیے مطلب ادھوری نہ گل رہ جائے. پہلی گل کی سی نبی کی کرتا آیتاں پڑھتا ہے تزکیہ نفس کرتا ہے کتاب دی تعلیم دینا ہے حکمت دی تعلیم دینا ہے. اس چارے کام کتے نے اے نبی دے. اللہ کی فرمایا کہ اپنے تو بعد ہدایت دا انتظام کر کے آئیں. جو نبی ہدایت دا انتظام کیتا وہ آل ہے. تاں فرمایا سی میں اکیلا قرآن چھوڑ کے نہیں جا رہا میں تم میں 2 چیزیں چھوڑ کے جا رہا ہوں. ایک قرآن ہے اور ایک میری اطرت اہل بیت ہے. وہ اہل بیت دے سربراہ دا نا علی ابن ابی طالب ہے. ایتھا ہی مکوائی حضرت رسول خدا او مولا نے جڑے قرآن پڑھا سکتے ہیں آیتاں پڑھ سکتے ہیں کتاب دی تعلیم دے سکتے ہیں حکمت دی تعلیم دے سکتے ہیں تزکیہ نفس کر سکتے ہیں تاں ہی مولا نے. کیونکہ مولا دا مانا سردار ہوتا ہے وہ تو پھر تمہیں پتہ ہے بھی انہیں طارق جمیل بھی دس چھڑیا نا کہ یہاں مولا سردار کے معنوں میں ہے. اگر نبیان دا ورثہ ہی کوئی نہیں ہوتا تو سردار کا دے سان تو آنا نبیان دے ورثے چ پیڑیاں نہیں ہوندیاں چل پیڑیاں نہیں ہوندیاں تو کی ہوندا ہے آ تے 4 شاماں پھر نبیان دا ورثہ ہے نا. نبی پھر مولا اسے واسطے سردار ہے نا
کہ آیتاں پڑھ سکتا ہے، حکمت دی تعلیم دے سکتا ہے، کتاب دی تعلیم دے سکتا ہے، پھر تزکیہ نفس کر سکتا ہے. یہ تا مولا ہے نا، تا مولا ہے نا، تا مولا ہے نا، تا محمد مولا ہے نا. ایسے واسطے تے علی مولا ہے. من کن تو مولا ہو. یہ اج تشریح چارے چیزاں ذہن چ نے. حضرات چوتھا اعلان سن لو، اسا نبی تو بعد نبی دے کہنتے مولا انہوں منے جدے بچ ہدایت دین والیاں ساریاں کوالٹیز موجود رہے. نبی آیتاں پڑھ دے، آیتاں وہ پڑھ دے جڑا ان پڑھنا ہوئے. تزکیہ نفس ہو کر دے جدے نفس تے شیطان غالب نہ آئے. کتاب و حکمت کی تعلیم دین والے نو معلم آندے نے. ایتھے ملک مولوی معلم آندے نے. اے جڑے یار مولوی نے انہاں نوں معلم آندے نے. اے مولوی نو معلم نہیں آندے. معلم آ جڑے حج تے جاندے ہو تانوں معلم کول نہیں کردے. چند دن واسطے معلم دسدا اوتھے حاجی کیمپ وچ. ایک کسے مولوی نو آکھیا جے معلم کتھے تے معلم کول جا کے آکھیا جے اچھا اچھا تسی معلم، السلام علیکم، وعلیکم، پڑھے لکھے ہو؟ تہاڈی کیا بات ہے سنن دی؟ انہوں آکھی پڑھے لکھے ہو. معلم چارے کھور چک کے تیرے سینے جو ہے نا بجا داں تے گل ہوئی نا. ہو سکے نالے معلم آنے نالے انپڑھ آنے. جڑا ایس معلم نو انپڑھ آکھے وہ بیوقوف ہے تے جنوں اللہ معلم بنائے. اوے نبی معلم ہے کہ نہیں؟ ہے نا. حضرات معلم ہادی معلم ہوندا ہے تے معلم دی جگہ تے معلم آوندا ہے. پڑھے لکھے دی جگہ تے پڑھیا لکھیا آوندا ہے. پرائمری سکول پہلے زمانے چ ہوندا سی تے کوئی ٹیچر ہوندا سی. جدوں ویاہ ٹر جاندا سی سارا سکول آلنے لان لگ پیندا سی. بولدے نہیں پرانے پڑھے بندے. اور جدوں ماسٹر 5 سال دا ویاہ ٹر جاندا سی سارے منڈے چھپڑے نہانے شروع کر چھڑدے سن، آلنے لانے شروع کر چھڑدے. باہر سوئے تو لیٹ لیٹ کٹے جی پھر چھالاں مارنیاں شروع کر دیں سن. تے کردے آندے سن بھائی حد مک گئی اس ماسٹر والی، بھائی تو جانا ہے تو کسی نو چھڈ کے تو جا نا. سارا سکول ہی آوارا چھڑ چھڑے. اللہ دے بندے ایک ٹیچر سکول آوارا نہیں چھڑتا، محمد ساری امت آوارا کیسے چھڑتا؟ اے نبی معلم چھڑ کے گئے ہیں. یہ ساری کوالٹیاں حضرت علی چ موجود نے. نبی پاک معلم سن تے علی بھی معلم نے. جلدی جلدی کرو جی، مینوں تو بڑی دیر پی ہوندی جی. 4 تو 5 پڑھنا سی میرا خیال 5 بج کے 10-12 منٹ ہو گئے نے. پہلے ٹھیک ہو گیا، میں سمجھ میں سن ٹھیک ہو گیا. انہاں نہیں دسنا. توجہ ہے جناب؟ ادھر ویکھو. نبی معلم ہے نہیں، دو دہراؤ. نبی عالم بھی ہے معلم بھی. پڑھے لکھے دوستو، نبی عالم بھی ہے معلم بھی. تزکیہ نفس کرتا ہے، طاہر بھی ہے مطہر بھی. کیا بات ہے؟ عالم بھی ہے معلم بھی، طاہر بھی ہے مطہر بھی. پھر نبی ہدایت چ لوگوں لے آندا ہے. یہ مطلب ہادی بھی ہے تے مہدی بھی. یہ 3 صفتاں میرے پیغمبر چ موجود نے. نبی عالم بھی ہے تے معلم بھی ہے، طاہر بھی ہے تے مطہر بھی ہے، ہادی بھی ہے تے مہدی بھی ہے. قرآن تے میرے ہاتھ نہیں. یہ تمام منزلوں تے علی مولا ہے. نبی تو بعد علی عالم بھی ہے معلم بھی، طاہر بھی ہے مطہر بھی، ہادی بھی ہے تے مہدی بھی. جنوں جنوں حضرت علی دا دکھ ہے تے جڑا جڑا حضرت علی تو سڑدا ہے او دے نال میری ہن گل ہے. میں وہ سڑن والے واسطے کوئی جامع شیری لے کے نہیں آیا. میں انہوں ہور دھپے کھرارن لگا. میرے مولا دے فضل نال سڑتا رہو. حضرت علی دے سڑنا دا علاج ہی کوئی نہیں نا. انہوں تو نبی نے منافق آکھیا نا. جے تو علی علیہ السلام تو سڑ کے سانو مارنا ہے، کلاشن کوف چوکری نہ کدی خود کچھ دھماکہ کر دینا ہے، کدی کافر آنا ہے، کدی آنا شیعہ پیالی چاہ پی گیا پیالی بن چھڑو. اے تو جنہیں گسے پہ کٹنا ہے وہ اللہ دے بندے اتھے جو پہ سڑنا ہے. ان جا کے سڑکوں علی چھڑا لیا چھڑنے واسطے تیار. روڑا ہی کوئی نہیں. روزے کھلوتا آ قرآن تے ہاتھ ہے. نبی تو بعد حضرت علی نو عالم بھی نہیں تے معلم بھی. ساڈے کول علی چھڑانا ہی نہ تے نرا ہتھی پہ نہیں سکھیا ہی. کو علی تو علاوہ عالم وکھا، کو علی
मौलवी तो अलावा मुअल्लम बखा निरी लड़ाई निरी लड़ाई निरी लड़ाई। अल्लाह दे बंदे या फिर मेरा कुरान ते हथ ही मैं पूरियां धीयां भैणां वालों भी ते अपने मजमे वालों भी तेरे सामने न्याय पिया देना। मैं ना मैं छड्डा मजहब ते तेरे दर दा पानी ना भरा ते मेरा प्यो कोई नहीं। तू नबी तो बाद एक बंदा विखा जिहदे कोल अली मसला पुछया होवे। किसी ने मेरे मौला दे इल्म च इजाफा किया। लोगों के अंदर मेरा बुग़्ज़ है अली, मुकाबले च कोई बंदा नहीं। अली आलम भी है मुअल्लम भी, सदके ताहिर भी है मुताहिर भी। ताहिर मुताहिर ना होंदा तो बूहा मसीत खुला ना नहीं। हादी ते महदी ना होंदा तो मन कुन तो मौला का ऐलान ना होंदा। सिर्फ लोगों को बुग़्ज़ खा गया। एडा अंदर बुग़्ज़ हजरत अली दा आया। पता नहीं किदा किदा अली नुकसान किया, किदे किदे बुजुर्गों को मारे ते कदों कुदी नफरत अली दी आ रही है। बड़े बड़े बंदे आके गुजरे ने ते हादी दुनिया तो गए। हजरत रसूल खुदा नूं यहूदियां घेर लिया सी, गली में घेर लिया सी। यहूदियां ते तंग करते सन। बूहे ते खलो के किसी बंदे जनाबे खदीजा ते आख्या कि मुहम्मद नूं घेर लिया यहूदियां। ज़हरा बुरका सर ते रख के छोटी उम्र च बाहर निकली। उथों यहूदी की नजर पई, उस आख्या पिछा हो जाओ, धी आ गई यहूदी। उन्हें क्या वैर है नाले धी नाल तो नहीं। फिर बोलो गैर मुसलम नूं पता भी वैर है नाले धी नाल नहीं। साडा अंदर बन गया तो असीं धीयां लैके आए हाँ। तेरे को मजाक कराने वास्ते धीयां नाल लैके आउने। ये जेठ दियां मजलिसां पुराने बुजुर्गों रखियां सन। हाँ आ जेठ की मजलिस है, रमजान चाहिए। ये जेठ दियां मजलिसां ने पुरानियां जिहड़ियां बुजुर्गों रखियां ने। कुदरती बिल्कुल ठीक है ना जी, कुदरती ये रमजान च आ गई है। तो जेठ भी तो रमजान भी अजे नहीं पता लगा असगर कितना प्यासा सी। पुराने बुजुर्गों जेठ दियां मजलिसां सिर्फ इस वास्ते रखियां सन कि सवेरे मजलिस से कोई अपने ना अपने घर ही मजलिस शुरू हो जाती सी। कदों जदों नूह निका जा पुत्र लैके निकलती सी तो उसकी सस आती सी पुत्र तू ना जा बाहर जेठ की धोपे। जो मुंह चुम के पुत्र दांदी सी अम्मा असगर तो सोना तो नहीं ना। मेरे नाल रहो सारे बंदे जेठ की मजलिस सुनना रहो। यह कणकां वड्डियां जांदियां ने वड्डियां मशीनां नाल, उत्थे जी ने वड्ड रह जांदे ने। अजकल वड्ड वालियां मशीनां भी आ गई ने। जिथे मशीन नहीं आती उत्थे जिमीदार एक पासे खलो के कणक नूं अग लांदे ने, कणक दे वड्डां अगों सारी पैली आप ही सड़ जाती। मैं वेख्या नाल दरख्त अद्धे अद्धे सड़ गए। तुहां नहीं कदी वेखे? मैं किसी जिमीदार नूं पुछया इन्नियां पैलियां च 2 मरबे च किवें अग लाओगे? उसे कहा नहीं मैं 5-7 थावां ते लाणी है। कदी जेठ की लगी भी आप बुझी। वो तो बाबा जी गल करके टुर गया। मेरा ध्यान भी उत्थे ही गया जिथे तुहाडा गया। पुराने बुजुर्ग जेठ दियां मजलिसां तां लगियां सन जेठ च सड़ते रह रही खैमे मुहम्मद दियां धीयां। हाय मेरे इमाम ने रोज़ा की एक भी वजह दसी कि लोगों को प्यास का एहसास हो कि प्यासे नूं प्यास किवें लगदी। पता हुंदा 4 घंटे रह गए ने, 2 घंटे रह गए, 1 घंटा रह गया। मेरे लो वेखो बंदे अगे रख के ना पानी ते सामान ते शरबत ते 2-2 मिनट उडीकदे ने। किन्ने मिनट रह गए, किन्ने मिनट रह गए ने। करबला ते बच्चे ते ये भी नहीं सन पुछ सकते किन्ने मिनट। मैं एक जुमला पढ़ के बड़ा परेशान हुआ। मैं पढ़िया शाम गरीबां की रात बच्चे चुप करके बैठे सन। मैं सोचता सा जिथे इन्ने कतल हो जान ते अगों घर भी सड़ जान ते कुछ यतीम मर जान, घोड़ियां दियां सूमां थले आके ते कुछ सड़ जान ते कुछ नस जान, उत्थे भी बच्चे कभी चुप किए ने। बच्चे तो बड़ा बड़ा चिर नहीं चुप करते। लेकिन एक मुहक्किक ने लिखा कि अब्बास के बाद बच्चों ने रोना छोड़ दिया। सदके जावा इस गर्मी एक आंसू आ गया तो ज़हरा राजी होंगे, दिल भी पसीज गया तो काफ़ी होगा। मेरे अजीजों औखा टाइम सी जो ज़हरा के पुत्र ने भैन को पुराना लिबास मंगे। सकी भैन नूं फरमाते ने कोई कपड़े मेरे पुराने भी पे ने किते। अज वेख के ना वीर तो बीबी फरमाती अम्मा दा जाया
جدوں اما ہوندے سن ادوں تو جنت چوں منگواتا سا. یہ مینوں غریب سمجھ آئی, بھن نو غریب سمجھ کے پہنا کوئی ماڑے کپڑے کوئی پرانے کپڑے. حضرت سید الشہداء دی اکھاں چ ہنجواں دا طوفان آیا تے رو پے. فرماندے نے میرے سامنے روویں نا, بھیناں روندیاں نو ویکھ نہیں سکدیاں. انج ویکھ کے بی بی فرماندی اما دا جایا مینوں غریب سمجھ کے ماڑے کپڑے پرانے منگے نہیں. رو کے فرماندے نہیں اما دی چاہیے. میں سوچنا کوئی چنگے کپڑے ویکھ کے لٹ نہ لے جائے, کوئی پرانا لباس دے کھڑے کو پرانا سمجھ کے ہی چھڑ جائے. یہ تو مطلب ہے امام اپنی شہادت تو پہلے واقف سا. ذوالجناح دی تیاری ہے جیٹھ دے دن ہے, وہ دی ہن برآمدگی ہے, تساں توجہ کر لیں میرے عزیزو. جس قدر دوپہر تے گرمی ہے, میں سوچنا کوئی ایک روایت پڑھا. میں پتہ جی سخت روایتاں اگے بھی گھٹ پڑھنا تے ہن تے روزہ دار بھی بیٹھے نے تے ایڈی گرمی ہے. گرمی چ طبیعت جڑی ہے نا قدرتاً بندے دی نا سیٹ نہیں ہوتی. تمہیں پتہ گرمیاں چ لڑائیاں بھی زیادہ ہوندیاں نے. گرمیاں چ آوازار بندہ ہوتا ہے نا جی, ٹھنڈ چ لڑائی گھٹ ہوندی ہے. ایڑا یورپ اندر لڑائیاں گھٹ ہوندیاں نا, اتنے موسم ایسا ہے. ساڈا موسم بندے نو شدت دے کے تے مزاج نو الجھا دیندا ہے. اے من لین والی گل پر ہو کے بہو یار کی پہ کرنا, پر یعنی اندر سوڑ ہوندی ہے. میں دل نہیں کردا میں روایت پڑھا کہ شبیر دے حلق وچ تیر لگ, زہرا دے چند دے متھے وچ تیر لگ, میرے مولا دے پہلو وچ نیزہ لگے. میں ایک روایت پڑھ دینا کیونکہ جدن رسول دا پتر دنیا تے آیا ادھر نبی نے انج چومیا. میرے لو ویکھو دھی دے سامنے بہ کے شبیر دا ایتھوں منہ چوم, ایتھوں ہونٹاں تو اٹھا کے پھر اے رخسار چومیا. رخسار تو بعد پھر متھا چوم. ترے جدوں چوتھی واری گل چومیا ماں وہندی سی. پنجویں واری میرے مولا نے سینہ چومیا. بی بی ادو بولے نے جدوں مولا مصطفیٰ نے ایتھوں چوم. تساں غور نہیں فرمایا, میں پہنا ایتھوں چومیا نے, ایتھوں چومیا نے, متھا چومیا نے, سینہ چومیا نے, گلا چومیا نے. جدوں پہلو چومیا نا اے پہلو انج لٹا کے امام حسین دا, ادوں بی بی نے پوچھیا بابا لوگ پتراں دا منہ چومتے, تساں 6 تھاں تے بوسا دیتا. مینوں دسو ہاں ایتھوں کیوں چومیا جی؟ پہلا اے دسو. پہلا جملہ ہی سن لو جی. ماں دے سامنے بہ کے شبیر دا نانا رو کے تے رو کے فرماندے نے تو ہی دس بطول اللہ نے پہلو نیزے واسطے بنایا. ہائے آکھن والے ہو کسے گام چ فرماندے نے سینہ کیوں چومیا جی؟ فرمایا سینہ اللہ نے تیراں واسطے بنایا. گلا کیوں چومیا جی؟ فرمایا گلا اللہ نے کوئی خنجر واسطے بنایا جی. فرماندے نے ہونٹ کیوں چومے جے؟ میرے لئے دیکھو یار. فرمایا تو ہی دس بطول اللہ نے ہونٹ سوٹیاں مارن واسطے بنائے سا. تو انہوں یاد آ گیا جدو یزید بے غیرت نے چھڑیاں ماریاں تے حضرت ابو برزہ صحابی رسول دوڑ کے سامنے آ گیا کہ یزید میں ٹکڑے کر دے. اس کے بڑھڑے تینوں ہویا کی ہے؟ اس کے میں کعبے دے رب دی قسم جتھے تو مارنا نہ پیا میں رسول نو چومنے آپ میں. فرمایا بابا پھر دا متھا کیوں چومیا جی؟ فرمایا متھا کو اللہ تیر واسطے بنایا سی. اے اوکھی گل ہے جدو شبیر دی ماں نے پوچھا بابا تساں دا رخسار کیوں چومے؟ ہائے میں اوکھا پہ پڑھتا جے. میرے مولا فرمایا بیٹی اللہ نے سونے رخسار کا پھوری کوئی تماچے واسطے بنائے سا. تو انہوں یاد کرا دے جدوں بی بی سکینہ دی گود حضرت سجاد نے سر رکھے آخری ٹائم تے بی بی جدوں رخصت ہو گئے نا دنیا تے. آج بڑی نیڑے تو بڑے چیر بعد بی بی نے پیو نو ویکھیا. آیا بڑا چیر ہویا سی ویکھیا کدی ملے سن نا 10 محرم نو. ادوں بعد بی بی نے بڑے چیر بعد پیو دا نیڑے چہرہ ویکھ کے فرمایا بابا تیرے تے قتل دا رولا پیا, تیرے بھی منہ تے کسے ماریا سی؟ ذوالجناح دیکھنا چاہتے ہو؟ ہوں میں صرف ذوالجناح دی روایت ہی پڑھ دینا. مینوں اجازت ہے اتنا شہادت میں نہیں پڑھ سکتا. میں سچی گل کرنا 56 منٹ ہو گئے نے, شہادت میں نہیں پڑھ سکتا. میں ذوالجناح دے 2 جملے پڑھ دیں.
میرے عزیزو ذاکرین دا پرانا جملہ بڑا معروف ہے تے ہر ویلے سانو چنگا لگتا ہے. جڑا لوگ آندے نا سارے جہان چ ساڈے ذاکراں تے چھڑیا ہے. تیاں نو لیاندا نہیں جاندا. آ جاندیاں. تانوں پتہ تیاں نو کدی کسے قتل دی خبر بھی کاٹی دیتی. دور ہوئے تو لوگ آندے نے زخمی ہو گیا تیرا پیو زخمی ہو گیا. تد کہ جہاں تے تینوں سددا ہے. تینوں سددا ہے صرف تی جان دی. اسی مرداں نا جی سانو یہ احساس بھی نہیں ہونا جدہ میری بیٹیاں نو احساس ہونا ہے. یہ پیو نو فائر لگا ہوئے چھریاں بجیاں ہون اللہ نہ کرے تے تھی نو پتہ لگے تو آکھے تینوں سددا ہے. سوچو تھی آؤندی کیویں؟ سانو سوچ نہیں آ سکتی کہ بلا سب تو پہلے سڑیاں تھیاں سوچنا ہے. اللہ نہ ہی کرے. پیکے بڑے مان ہوندے جے. اے تواڈے علاقے وچ ایک بی بی میں ویکھی آدم کے چیمہ دی. آدم کے چیمہ ڈسکے دے کول. ایس علاقے تواڈے چ میں نشہرہ برکاں دے علاقے چ بی بی مائک ویکھی. میں اودی خدمت کردا رہندا سا. بیچاری بیوہ ہو گئی سی کلی سی. امام بارگاہ دے متولی سن. پہلا او دا دیور تے جیٹ سی پھر دا شوہر تے پھر او کلی رہ گئی. انہوں میں کہا ماں اتھے ایڈی دور مجلس سنن کتھے آئی ہیں؟ تو تے آندی سا میرا ہے ہی کوئی نہیں اتھے کیویں آئی ہیں؟ اس نے کہا میرا پنڈ ہے یہ میرا پیکا پنڈ ہے. میں اتنے بھرا ہی ہو سکے نہیں کوئی بہن ہی نہیں ماں پیو نہیں کسی دی اولاد ہو سکے ایک نہیں بچیا قدرتی کوئی نہیں رہا تو میں اتنے کیوں نہیں ہونی. ہو سکے سارے پنڈ والے آتے نے آؤندی جاندی رہا کر اسی تیرے پیکے آ. یہ نہ سمجھی میرا ریاض کوئی نہیں آباد رہے ہوئے تو جدے پیکیاں دی آخری امید ساتھی ہوئے بولو تیاں کیویں آؤندیاں نے میں تے نہیں جاندا. وہ تیاں بیٹھیاں نے وہ احساس کرنگیاں کیویں آؤندیاں نے. جدوں شبیر آکھے نا حل من مغیث یغیثنا کوئی ہے وہ میری فریاد سنن والا. اس ویلے بی بی سکینہ حضرت سجاد دے خیمے وچ داخل ہوئے تے حضرت باقر اکھاں بند سن میرے مولا دیاں. اور یاد رکھو حضرت مولا امام بے ہوش نہیں ہوندا. اللہ دے حکم نال خاموش نے تے چپ نے کیونکہ نسل رسول دا بقایا رہنا ضروری سی. اگر امام اٹھ دے تو پھر جہاد واجب ہوندا. امام دی آواز سے اٹھ کے جہاد کر دے تو شہید ہوندے. اللہ انہوں نے بچانا سی تو نسل رسول چلنی سی. امام لیٹے سن اٹھتے نہیں سن. جان بجھ کے ہر بار پوچھتے سن ہن کیڑا کیڑا رہ گیا. اوکھا ٹائم سی جدوں بی بی سکینہ دے اندر داخل ہونے نال محمد باقر نے پیو دا مونڈا ہلا کے آکھیا بابا پھپھی کدی نہ رو کسے گاؤں میں چاہے صدقے جاؤں. امام چپ رہ رہتے کہ فرمایا بابا پھپھی آئی. تیسری مرتبہ منہ رکھ کے انہوں نے بابا پھپھی. میرے مولا نے ایک کولی بی بی سکینہ دی پتہ نہیں کنی عزت سی اس خاندان ہے. حضرت زین العابدین اٹھ کے بہ گئے خدا دی قسم. کہ جب بیٹھ کے فرماتے نے سکینہ ماں دا خیمہ چھڑ کے میرے کو کیوں آئی آؤ آؤ نا. نال لا کے مولا پیار کر کے سر تے ہاتھ رکھیا نا. جدو ہاتھ رکھیا نے ہاتھ رکھیا نے تو بی بی دے آنسو ڈگے نے. فرماتے نے تو کیوں روئی ہے؟ تیری ماں جل پوچھا نا تو کیوں روئی ہے؟ بی بی سکینہ فرماتے تے تسا میرے سر تے یتیمہ وانگو ہاتھ کیوں؟ آج تیرے پیار جو میں نو ڈار آیا ہی میں میرا چانو ہی میں نو انج لگا جو میرے سر تے پیو ہی کوئی نہیں رہ گیا. آواز ہوں ہے منہ چو کوئی گل کٹ میں پوری کرنا. جدو حضرت زین العابدین کہ میں پوری کرنا فوراً بی بی فرمایا پھر اجازت دے پیو نو میرا صدقہ جانا میں قریب حسن چلا دی. تیاری تیار ہے جی تیار ہے سنیا جی میں کیا تیار ہے آندھنے تیار ہے. محبوب علی شاہ مدانی دے سننا لے آج یاد آ گیا محبوب علی شاہ مدانی پوچھتا ہوں سی تیار ہے تو جدو بانی آتا سن تیار ہے ادو سید منہ تے پٹ کے آتا سی کون تیار ہے کتنے تیار ہے کیوں تیار ہے
لو جناب تیاری ہو گئی، بی بی سکینہ اجازت لے کے نکلی ہے۔ میرے مولا اس ویلے تیراں دی بوچھار سی، زین تو لے چکے سن، نیڑے اور روایت شروع کی تھی۔ بی بی گھوڑیاں دے دوارے بھجدی رہی کدھروں راہ ملے۔ اتنے ظالم لوگ سن، گھوڑے جوڑ لیندے سن کہ بی بی اندر نہ جا سکے تو پیو نہ مل سکے۔ آخر بی بی نے گھوڑیاں دے پیچھے کھلو کے آخیا تمہیں بھی نہیں پتا میں کون ہاں؟ جی بندے راہ نہیں دیتا، گھوڑیاں چابک کھاندیا راہ دیتا ہے۔ بی بی جنہوں نے اندر آئی ہے، مقدر آکھاں، غربت آکھاں، اتفاق آکھاں، تقدیر آکھاں، ساڈے ماتم دا سامان آکھاں، جس بندے کو بی بی سکینہ پوچھے نا تو میرا کدھر بابا ویکھیا او دا نام شمر ہے، تے بی بی جس انداز نال پوچھے، انداز پتھر بھی ہوندا تے موم ہو جاندا۔ بی بی پوچھے ایوہ شیخ حل رہتا ابھی، کدی تسی ترجمہ سنو گے تو خود تھوڑا دل پسیج جائے گا۔ بی بی فرمایا اے بزرگ، شیخ بزرگ نو آندا، اے بزرگ تو نے کہیں میرا بابا دیکھا؟ اس ملعون نے گھوڑے تو پوچھیا تیرا پیو کون؟ بی بی فرمایا میرا نام فاطمہ، مینوں پیار نال پیو سکینہ دا، میرے پیو دا نام حسین ابن علی۔ بس جویں شبیر دا نام سنیا نا معصومہ دے منہ تو، اے ظالم گھوڑے تو چھال مار کے نزدیک آئے۔ ایتھے بی بی سی تے ایتھے کھلو کے پوچھیا ہون دس تو کون ہے؟ بی بی آکھیا میں سکینہ بنت الحسین ہوں۔ ہون آندا ہون پوچھ میرا بابا کتھے ہے؟ بی بی پوچھے ایوہ شیخ حل رہتا ابھی، میں تیرے کو صرف نہ پوچھے تینوں پتہ ہے تو کدھر میرا بابا حسین نو میں کہ زندگی چ اشارے نال پڑھیا تے اج بھی اشارے نال پڑھنا۔ جدوں بی بی پوچھیا نا میرا بابا کتھے، ادوں بی بی ایتھے سی، جدو اس ملعون نے دسیا ادو بی بی اوتے ہی۔ کدی نہ رو واہ بھائی واہ، ماحول بن گیا بہت۔ جی جنازے اٹھتے ہیں جی آوازاں اٹھیاں نے، جدو بی بی پوچھے ادو بی بی ایتھے سب سارے سمجھ گئے۔ جدو اس دسیا ادو بی بی تیجے قدم تو اٹھی تے اٹھ کے بی بی دوبارہ فرمایا کہ اے تیری غربت تو صدقے تیاں دوہاں دا پردہ تیری جُتی تو وار دے وہ۔ بی بی فرمائیے پھر ایک واری مار لے پردہ سدے، اس ویلے میرا بابا ہے کتے میں ملن آئی ہاں۔ اس ملعون نے ظالم نے سارے تیر اندازہ نو آکھیا لوگو اے حسین دی بیٹی نو دسو اے دا پیو کتھے وے؟ جدو اسے اشارہ کیتا نا ظالم دے اشارے نو سمجھ گئے۔ جدو اسے کہنا انو دسو اے دا بابا کتھے وے؟ لو جی چوگردوں تیر کش تیر پانے، اے ظالم تیر مارتے سن تے نال آندے سن جدھر ساڈے تیر جاندے نے، تو ادھر دوڑ دی جاؤ ادھر تہاڈا بابا ہے۔ جدھر تیراں دے رگ سن بی بی نے آج ویکھیا تے زہرا دے چین نے ہاتھ بلند کر گیا کہ نہ کھا تو ناچے۔ آج میں غریب ٹبے چلے گیا۔ اے بی بی دوڑتے حضرت علی ہے حضرت امام حسین دے سامنے آئے نے، تسی سارے میرے بالکل قریب ہو، میرے اپنے میرے لگدیاں وچ جڑی فوتگی ہو گئی ہوگی لگدیاں وچ جڑی فوتگی ہو گئی ہوگی او دے متعلق سارے جانتے ہوں، بولو جانتے امام حسین علیہ السلام جنہ کو میں تھوڑا علم نہ جانوں، تسی بھی تے مولا نو بونا کو جانتے ہو، جنہ کو تسی جانتے ہو میرے نال لڑو گے، میں تواڈے نال گلاں کراں، تسی میرے نال گلاں کرو۔ اے مکھانا لڑ کے آدیاں نے جدوں تو ملیا سا تینوں کی آندا سی، جدوں تو ملیا سا کپڑے کیویں دے پائے سا، کدی تسی میرے نال مکانی بن کے رہ جاؤ تقریر تے او جڑی میں کر چکا، میں تواڈے نال گلاں کرنا تسی رو لو، تسی کو گل کرو گے تو میں رو رہا ہوں۔ جے میرے بی بی پہنچے نے ادو امام حسین دے سینے چ اینے تیر لگ چکے سن، اینے تیر لگ چکے سن کہ بی بی اگر سینے نال لانا بھی چاہتے تے لا نہیں سن سکتا، لا نہیں سن سکتے۔ ادھر ویکھیا کہ یار بڑا عجیب مرحلہ ہے جتھے جنہ دی برآمدگی اج بی بی سامنے اتھے آ کے روکیا نہیں جتھے تیراں دیاں نوکاں مکدیاں سن۔ امام حسین نے اتھوں ویکھ کے دھی نوں تے کپڑا پا لیا سی اتنے سارے تیراں دے، تیراں نوں ویکھ کے لوکی زخم لکا نہیں کرنا، ساڈے پنڈ قتل ہو گیا سی تے ایتھے چاقو سی، ایتھے ایکو ہی زخم نال بندہ دنیا چڑھ گیا، اینا کو زخم سی ایتھے
पोस्टमार्टम के टांके लगे सन उतों धी निकली है एक बंदा उतों भजया वो आंदा इत्थे कोई कपड़ा रखा गया इनू मुंह विखाया गया इनू चाकू वाली जगह ना उगाया गया तीर बन जाए मासूमत ने हौसले तो सदके प्यो के मत्थे का तीर सामने सीने के तीरों के सामने बीबी रुक गई तीरों दियां नोकां अगे नहीं सबियां आउण देंदियां उत्ते कपड़ा सी बीबी ने देख के शबीर आख्या बेटी क्यों आई है जल्दी जल्दी मुकालमा सुनना देर न हो जाए ऐज करके बीबी पूछे हजरत इमाम साहब पूछे बेटी क्यों आई है बीबी घबरा के होंदी है बाबा मैं वीर को पूछ के आई हूं इमाम हुसैन फरमाते बेटी मैं नाराज नहीं पे होता मैं पूछना तेरे वीर तो भी सदके जिन्हें फिर मैंने धी मिलाई है राती बेटा मैं तेरे को ज्यादा वक्त रहा और लगे तेनू मिल के आया जिन्हों तू घोड़े के खड़ी हुई है मैं उतर के फिर मिले फिर तेन सीने न ला के निकले मेरी प्यारी बेटी हूं फिर क्यों आई है बीबी फरमाती बाबा बस एक बार फिर दिल कर मैनू सीने न ला मेरे परदेसी बाबा मैनू सीने न ला मेरे टुर गया बाबा हजरत इमाम हुसैन फरमाते मैं कभी तेरी न माना पर की करना इस वेले सबर का इम्तिहान है इस वेले मेरा सीना फारग नहीं नाच ला नहीं सकता जिस धी ने जिंदगी जो पहली बारी प्यो को ना सुनिए ना नहीं बीबी एक कदम अगे हो कहती है बाबा की प्रेम दो नहीं नहीं मौला फरमाते नहीं जो मौला आख्या नहीं उस वेले बीबी फरमाती ठीक है बाबा मैं इथों पिछड़ पे जानी है और मैं जरूर चली है टिब्बे ते फूफी मेरा इंतजार थी और मैं दुआ न कर लवां तुहाडे वास्ते जिहड़े हुण तक करबला नहीं गए एक बारी ते जाओ अरे बीबी ज़हरा दे पुत्रा दा सदका मौला तुहानू ले जाए देखो धी टुरी कित्थों है बहन खलोती कित्थे है हजरत ज़हरा दी पोतरी ने फरमाया बाबा मैं टुर जानी हूं फूफी मेरी मुंतज़िर है चलो मैं प्यो कोल टुर जानी हूं फूफी ते पीछे खलोती है कुछ एक बारी मेरे नू देखो तो सही हजरत इमाम हुसैन ने किबला इंज वेख्या ना बेटी मुंह सीधा मोड़ के ना इस पासे कीता ते आज मुंह फेर के बीबी फरमादी है बाबा सीने ने लात पावे ना ना कुछ वेख ला मैं औखी बड़ी आई जिसमें तमाचे का निशान लगे शबीर कपड़ा उठाया तीर जथ पाया तीर पहला कटिया ने फरमाते ने खलोती रहो मैं तेनू मिलना पहला तीर कट के फरमाना अल्लाह अकबर आई तो खून का फुवारा उछल के बीबी के दामन पे आया तीसरी ना दो कदम पीछे हट के दिए मैं नहीं मिलती मेरा परदेसी बाबा मैं नहीं मिलती फरमा दिया मैं मगरों आके मिलने गई देखना बीबी सामने नहीं आई फरमा ने तीर न कट इधरों आके बीबी दोवे पावा आज प्यो के गल च पाइया कंड वाले पिछों दोवे पावा प्यो ते धी का मुंह मिले सवेरे किसी बच्चे मजदूर के पुत्र धी नूं चपेड़ मार पट्ठे के मजदूर के पुत्र नूं चपेड़ मार ते मारे MPA का पुत्र भावें वो मस्कीन का पुत्र शाम तक उन्हें वेख रह गया शाम नूं मेरा अबू आएगा शाम तक गरीब का बार भी आता अबू आएगा तो मैं दसांगा आओ थे शिमर के हाथ च खंजर सी जदों बीबी ने आज मिली है ना चौथे कदम ते
का मुंह खैमयाल बन गया। फरमा दी अम्मा कोई बस लग जाए चला जरा मदीने में नहीं मंगा चाचा पास मैं यतीम हो गई। अल्लाह के मोमिनीन सरदार वसीम बलोच आ गया है, थोड़ी देर बाद वो पढ़नगे, तुम याद करो। वसीम अब्बास तशरीफ ले आए ने अगले चौक च वसीम बलोच पढ़ेगा डेरे विच जियारत करके तुसी बाहर हड़का बनाओ ताकि मस्तूरात आके मातमदारी करन। वसीम बलोच शौकत के डेरे विच पढ़ेगा। स्टाफ कर लगा होना।